بادشاہ دے پتر اج بھی زندہ نے. کوئی گجرا والے تو آوے, کوئی لاہور تو آوے, کوئی فیصل آباد تو آوے, کوئی جنگ تو آوے, آ کے مار کھڑنے دی سرزمین تے اصحابیات تے شک کرے یا صحابیات نو تبرہ بولے. انشاءاللہ میری جماعت دے نوجوان, میری ملت دے نوجوان, میری جماعت دے بزرگ ایسے ذاکر دی زبان کھچ کے قدمہ تے کچل کے کہاں گے جس صحابہ امام والے نہیں کوئی زمانے اندر مومن ہو سکتا. بولو کوئی زمانے اندر مومن نہیں ہوئے گا. میں کسی دیا پابندیاں کو ڈرن والا نہیں, نہ تیری کال کوٹلی دا یکدانی نو ڈر ہے, نہ تیری ننکانے دی جیل دا ڈر ہے, نہ تیرے نوار کھنڈے دے تھانے دا ڈر ہے. میں تھانے چ بند کر آوازاں مارا گا جو معاشا نو کافر کنداوے آپ کافر ہے. جو اصحابیات نو آمدہ ہے وہ ایمان تے نہیں, میں کہاں گا بے ایمان ہے. جو کہندہ صحابیات حیا والیاں نہیں, میں کہاں گا آپ بے حیا ہے. اگر صحابیات دے غداریاں کرنیاں ہوندیاں قرآن کدے نہ کہندہ اولئک علی ھدی من ربہم, قرآن کدی نہ کہندہ اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی, قرآن کدی نہ کہندہ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا. اسی ماں فاطمہ دا بھی دفاع کرنا جاننے ہاں, اسی ماں زینب دا بھی دفاع کرنا جاننے ہاں, اسی ماں عائشہ دا بھی دفاع کرنا جاننے ہاں, اسی علی دا بھی دفاع کرن والے ہاں, اسی صدیق دا بھی دفاع کرن والے ہاں, اسی حسن دا بھی دفاع کرن والے ہاں, اسی عمر دا بھی دفاع کرن والے ہاں, اسی حسین دا بھی دفاع کرن والے ہاں, اسی شمام دا بھی بولو دفاع کرن والے ہاں, اسی علی دا بھی دفاع کرنے ہاں, اسی اپنے معاویہ دا بھی دفاع کرنے ہاں. کوئی معاویہ دی ہمشیر مصطفیٰ دی زوجانو کافر کرے نہ لکھوار کافر کے نہ کوئی مار کھٹے تے کرائے آنے والا ذاکر بکواس کرے گا. اصحابیات کے انتبارے ایسی زبان یکدانی کھچ کے کتے آگے پاتے گا, نعرہ مارے گا اصحابیات زندہ باد, اصحابہ زندہ باد, ہاتھ چک کے بول اصحابہ زندہ باد. بدر والے, احد والے, خندق والے, تبوک والے, مکے والے, مدینے والے, کربلا والے, کربلا والے, یرموک والے, غازی بننے والے, نمازی بننے والے, اور شہید بننے والے, غازی بننے والے, اب چک کے تم پہ جائے. اگر صحابہ مومن نہیں پھر زمین پہ کوئی مومن پیدا ہویا